بسم الله الرحمن الرحيم قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال دعوت بڑی پیاری جماعت ہے بڑی پیاری دعوت بڑی پیاری نال مسلک بڑا کمال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال عبادت دے لائق ہے ایک خدا پوجا دے لائق ہے ایک خدا او مشکل کشا او حاجت روا او حاجت روا او مشکل کشا غوث بیو تے داتا بیو کائنات پوری داراکھا بیو ذات صفات چکل لائے ذات صفات چکل لائے او دی ملے نہ کوئی مثال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال اسا مرشد منیا ایسا ہے اسا مرشد منیا ایسا ہے نہ ہویا کوئی اس جیسا ہے او وحی الہی بول دائے اور رحمت دا موتی رول دائے او دیاں اندھیرے مٹ گئے او دیاں اندھیرے مٹ گئے ہویا چانن بے مثال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال اسی جشن ملاد دا منان دے نہیں اسی جشن ملاد دا منان دے نہیں بچ دین دے بدتا پھیلام دے نہیں سانو اونا دین پیارا ہے سانو اونا دین پیارا ہے جنہ اللہ پاک اتارا ہے اسی قائل اس شریعت دے اسی قائل اس شریعت دے جو اتاری ذوالجلال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال کوئی ماواں دی پیادید کرے کوئی پیران دی تقلید کرے سانو لوڑ نہ اینا کاران دی پیاری سنت ہے سرکاران دی سانو فکر ہے ایسی دعوت دی سانو فکر ہے ایسی دعوت دی جدی ملے اللہ نلکال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیثاں دے نال السلام علیکم